خطاب کرے سن، اللہ تعالیٰ انہاں دے علم و عمل دے اندر مزید برکتاں دا نزول فرمائے، آمین۔ الحمد لمن هو أولى بالحمد والثناء، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدًا عبده ورسوله، أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قال لا عاصم اليوم من أمر الله إلا من رحم. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين. دوستو، بزرگو، محض مخلص موحد ساتھیو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آج دے اس پرفتن دور دے اندر او شخص ہی بچ سکتا ہے جس کو اللہ رب العزت آپ چا بچاوے، ورنہ شرک و کفر و بدعات دی دھڑو دھڑ اے زور و شور ہے، ہر شخص اپنی طرف کھچن دی کوشش کرے دا ہے، صرف اج نہیں بھی رضا للہ ہوئے، بلکہ صرف خواہش پرستی تے نفس پرستی علی ہی گل ہے۔ ہر شخص دی اے چاہت ہے، ہر شخص دی اے خواہش تے تمنا ہے تاکہ دنیا دے اتے میری بلے بلے ہو جاوے۔ میں آدھاں لوگ آکھن واہ واہ، اور آندہ ہے تو وہ دن میرا آکھن واہ واہ،
تیجا آندا ہے تو آدن واہ واہ اے آکھن تو میں سارے تو اتے آوا، حالانکہ وہ رضا نہ علماء دے دل چ رہی ہے نہ عوام الناس دے دل چ رہی ہے، جیری قرآن و سنت دی تڑپ تے خواہش ہوڑی ہے او اج نہیں رہی، الا قلیل کل معدوم۔ مسلمان بندہ اے تمنا کردا ہے کہ میرے ہوتے اللہ دیاں رحمتاں ہی رحمتاں راویں، تاکہ میں اللہ دیاں رحمتاں دے اندر 24 گھنٹے وچ ہی راواں، ہر جگہ دے اتے جتھے میں راواں اللہ دیاں رحمتاں ہی رحمتاں ہوئے۔ یہ تو صحیح جان دے وے، جب تک دکھ نہ آوے سکھ دا پتہ نہیں لگدا، تے جب تک گرمی نہ آوے اس وقت تک سردی دا علم ہوئی نہیں ہوتا، تے جب تک جوانی نہ آوے بڑھاپے دا پتہ بھی نہیں لگدا، چھاں نہ ہوئے تو دھوپ دی قدر بھی نہیں تھی دی۔ یہ چیزاں ہیں کچھ زمانے دے حال کو سمجھن واسطے جیرے انسان کو سمجھ دے اتے لائے کے جاندیا ہے نا۔ یقینی گل جدا ایک شخص نکھڑ کے راسی، ایک شخص جدا ہو کے راسی تا لازمی گالے دکھ دے جھلے ضرور آسن۔ اس وقت تک تا مہندی بھی نہیں لگ سکتی جب تک دورج کٹیجے نہیں، اس وقت تک تا سرمئی آنکھیں نہیں آ سکتا جب تک پسیجے نہیں، جو ہی جتنا ہی سرما رگڑے کھاسی اتنا آنکھوں کو پسند کرے سی۔ دین دی خاطر موعد شخص جتنے ہی جکھڑتے جھولے تے مصائب برداشت کرے سی اتنی دین چس ہی چسا سی۔ مالک نال بندے دی محبت دا دھاگا ہی لمبا ہو جاتا ہے، اس ویلے بندہ ویدہ ہے کہ جرے سجانے نو چھوڑ گئے، دوستہ نو چھوڑ گئے، بیگانے ہیں تو وہ وار پہ کریں دے ہیں، ہر پاسے دھڑو دھڑو سی جنہ سارے اسباب تروٹ وجہ اللہ تے پیچھے ہی کئی رسی اتو والے رہے وے دی۔ بندہ جنہ بڑھن لگے نا پانی دے اندر تا جنہ ترنا لگا ہے، ہاتھ پیر مریدہ رہے ونجے جرے ہاتھ پیر جواب دے ونجے تا پیچھے اتے ہوتے گھندہ ہے اتے کار کے، لیکن قسمت اللہ بچتا ہے۔ جتنے بھی مسائب دکھ تکلیف پریشانیاں غم آ ہی جاویں نا تا اس ویلے بندے دی اگر موعد ہوئے تا اللہ نہ رسی زیادہ مضبوط ہوندی ہے کمزور نہیں ہوندی۔ اس گالو جلے دعوت دیو اللہ دے قرآن دی دعوت دیو تے جلے عزت دا مقام آ وجے سب تو پہلے عزت اپنے پیو تو ہی ود کے کرنی ہے تو محمد رسول اللہ دی کرنی۔ اللہ دے رسول پوچھے یارو میرے نال تو محبت کتنی ہے، دسانا لے اپنے اپنے دسائن یا رسول اللہ اے محبت ساکو اے محبت ہے، باقی تے ساری محبت ہے، ماں پیو نال زیادہ محبت ہے قطرہ۔ فرمایا یار وقت ایمان کامل نہیں ہو سکتا، سارے کو پیچھے چھوڑ دے ہوتے میری محبت اللہ دھاگا توڑے نال زیادہ ہو گئے۔ اس گالو بندے دا وقار تے عزت پچھڑی دی ہے نا، او انسان دے کولا تو پچھڑی دی ہے یا انسان دے یاران دے سنگیاں تو پچھڑی دی ہے۔ بولے سی چنگے بولے سی سمجھانا اللہ سمجھ میں سی کہ اے بندہ کدی غلط بول نہیں بول سکتا،
تے جدہ سنگت تے صحبت دی واری آسی ویکھنا لا ویکھ سی تو جرے سنگی نمازی تے نیک نے اے کدی اے بری صحبت نہیں ہو سکتی اس گالو آج دنیا دے اندر دکھاں دے مصیبتاں دے جھولے کھڑے آندے ہیں جی بھی آدھ نا کہ پانی اتنا چاڑ گیا ہے تو جھلیاں کھڑا مرہدہ ہے بوڑے پیا مرہدہ ہے اس گالو ساری دنیا نال رشتے ترٹن تا بے شک تروڑ دیوائے لیکن ایک مالک نال رشتہ نہ ترٹے جیدہ رشتہ مالک نال نہیں ترٹا اللہ گواہی نے اس چیز دی تو اللہ رب العزت کو اگر جو جہان بھی میٹنا پوئے تا مٹا دے دے لیکن اس بندے دی عزت کو اللہ خراب نہیں ہوڑ دے دا نوح علیہ السلام ہے نا 950 سال تک تبلیغ کی تھی نوح علیہ السلام 950 تک تبلیغ کر کر تے قوم بھی اگو ڈیٹھ بڑھ گئی دعوت دے دے گئے نوح علیہ السلام دعوت دے دے رہے تے دعوت کے لیے اللہ تعبدو الا اللہ او دنیا آلے عبادت کرو تو صرف اپنے مالک دی ہی کرو مالک نال ہور کسی دی بھی عبادت نہ کرو جو کچھ منگنے نے اپنے مالک کو لو منگو مالک تو سوا ہور در در تے تھکے نہ کھاؤ جو کچھ دیونے نے اپنے مالک دے نا تے دیتا کرو غیرہ دے نا تے نہ دیتا کرو یہ دعوت دے دے حضرت نوح علیہ السلام 950 سال تبلیغ دے گزر گئے 950 سال آکھنا آسان ہے 950 سال تے آج دے دور جو مسے کوئی 100 سال بھی پوڑی چڑھ پوئے تھا کلہم عمر دے یہ تو 950 سال تبلیغ دار سال ہی کھڑے تے کیا دن اللہ تو گواہ ہے میں کنڈے کھڑکا کے بھی انہاں کو سمجھایا ہی میں انہیں دیا محفلہ جب وانج کے بھی میں انہاں کو سمجھایا ہی اللہ میں کلے ہی کی کو صادقے علیدہ کر کے بھی سمجھایا وہ بھیڑیا کے کرے دا بتائے اس مالک اپنے کو پہچان جس مالک تے کو پیدا کیتا ہے اس مالک کو ویک جس مالک تے کو جوانی دیتی اللہ میں تو سب کچھ سمجھایا لیکن یہ قوم دی حالت یہ بنی تو میرے کو اتنے ہون نفرت کرن لگ گئے تو میرے کو دیکھنا برداشت ہی نہیں پہ کرے تھے میرے بولا کوئی برداشت نہیں پہ کرے تھے لیکن وقت بھی پچھو ہٹا جو منصب اللہ ذمہ لایا نہ وہ اپنا کریں دے ہی رہ گئے کوئی مننے تے بھاوے نہ پیا مننے جرے ہے نا سردار یہ قرآن مقدس سے مطالعہ کرو سب تو پہلے پیغمبران دے جرے دشمن بڑھن نے 3 فرقے بڑھن سب تو بڑے دشمن پیغمبر دا بڑھے تو اس وقت کوئی مولی آئی تھا وہ بڑھے اس وقت دا کوئی پیر آتا وہ دشمن بڑھے تو اس وقت جرے ملک تے چودری تے خان ہے نا مارے جرے ودن اے اچھے گدیاں آلے تے گدیاں نشینہ آلے اے پیغمبران دے دشمن بنے اس وقت اور تو چلتا کو جنا تے جرے منن آلے ہیں وہ بھی شد غریب لوگ اللہ دے رسول ساڑھے نبی محمد رسول اللہ بھی فرمایا ہاں کہ اگر میں کو لبنا ہوئے تو میں غریبان دی محفل چلا بساتا ہوں اسلام آیا بھی غریباں کو لائی راسی بھی غریباں کو لتے وقت واپسی تے وجہ نہیں تا غریباں کو لو کے بیٹھے وہ سردار بولن نوح علیہ السلام کو بولن لگے فقال الملأ الذين كفروا من قومه ما نراك کافر سردار پایا دل نوح علیہ السلام دی قوم دے وچوں مالا جرے وڈے وڈے سرغنے سردار ملک تے چودری تے خواب تے نواب خانین اکھا لگے نوح تو تکے گے بشرم مثلنا تو تساڑی طرح بشر ہے کیونکہ ہر دور دے وچ قوم و بشریت کو نبوت دے خلاف سمجھے کہ جرا نبی ہوندے وہ بشر نہیں ہو سکتا تے جرا بشر ہوئے وہ نبی نہیں ہو سکتا اللہ فرمائے تاری سوچ
اٹھیے اپٹھی سوچ ہے، بشر کو سمجھے سی تا بشر ہی سمجھے سی، اگر نبی نوری ہوئے تو سب بشری ہوئے، نہ نوری کو بشری دی سمجھ لگ سی تے نہ بشری کو نوری دی سمجھ لگ سی، تے یہ سارے مرنے پرنے جیونے سمجھاونا یہ تو کو بشر ہی سمجھا سکدے، وہ جے تقاضے والا ہے، یہ کدے بھی خلاف نہیں، تو نبی ہوئے تے بشر نہ ہوئے، بشر ہی نبی ہو سکدا ہے، تاں تا گل سمجھ آسی کوئی۔ پہلی تا گل تو بشر ہے تے بشر کدی نبی ہو نہیں سکدا، دو بشرا نبی ہونے تبت اسا کو گندے آسے مربع دے مالک ہے، کوٹھیاں دے مالک ہے، جداداں دے مالک ہے، آلولا تے ڈیریاں لے اسائے پے، ساڑی اتنی علاقے دے اندر بلے بلے پئی ہوندی پئی، وتا اسا رسول ہوا تو رسول نہ ہویا، اس گلو تو تا بشر ہے تے بشر ہو کے رسول نہیں ہو سکدا، تے دوجی گل ہے ایک دلیل تا تیرے رسول ہو نہ ہون دی گل ہے، تو بشر ہے تے بشر رسول نہیں ہوندا، دوجی گل ہے جڑے تے کو منن والے لوگ ہیں نا، وما نراک اتباک الا الذین هم اراذلنا بادی الرأی، ایک گل سن کے جڑے تیری اتباع کرنا لین سارے او لوگ جنہ دی کوئی منیج بھی کوئی نہیں، سارے او لوگ جڑے سادے کو لوگ گھرے ہوئے ان پائے، جنہ کو اساں جان دے بھی کچھ نہیں تو کیری چیز ان پائے، اس گلوں اسے دی اتباع کرنا لے ہوئے، جنہ کو تا سکے نہیں مشورہ واسطے بھی نہیں پوچھا، جنہ کو اساں اپنے نال کے نہیں خوشیاں غمیاں چ بھی شریک نہیں ہون دیتا، اس گلوں تو بشر رسول نہیں ہو سکتا، ایک گل سن کے ما نرا لکم علینا من فضل، گلے اساں نے دے دے دو تے کو ساڈے اتے فضیلت حاصل ہوئے، تو ساڈے اتے تلے پایا سا سردار تے چودھری تے مہر تے ملک تے نواب خان زادے آئے پائے، اس گلوں تے کو کوئی ساڈے تے فضیلت حاصل کوئی نہیں، یہ گلاں جنہیں بار بار کرے دیں دو میں اللہ دا رسول ہاں، اساں منن واسطے تیار قطعاً نہیں۔ دیکھ سب تو پہلے مخالفت سردار پہ کرے دیں، چودھری تے سردار پہ کریں دیں، نواب پہ کریں دیں نوح علیہ السلام دی، تے جیرے منی کھڑے انہوں کو بھی اپنے نظرہ دے اندر گھٹیا پہ دے دیں، نعوذ باللہ من ذالک، اتنے گھٹیا ہل پائے، اتنے کمزور ہل پائے، جنہ دے ساڑھے ہاں کوئی قدر کوئی نہیں، اس گلو ایک ہی نہیں بھی نہیں ہو سکدا، تو سچا ہویا تا پہلے منن والے بھی اساں لوگ ہوں۔ دیکھو نبی دے منن والا کوئی گھٹیا دے دے کھڑا، سب تو پہلا کام ایو رکھے نے رسولاں نال بھی تے نال اون دے منن والا کوئی پیا دے، لہذا گل سن اس گلو بل نظنکم کاذبین، سادے کول بولے پوچھے تے نرا جھوٹ کھڑے بولیں دیو تو سا نبی ہیں کون ہے تو، اے تیرے منن والے ہر کول اے گلاں چل دیا رہ گئیاں، حضرت نوح علیہ السلام آکھیا گل سنو، میں کو اللہ رب العزت میری نبوت دے تے میں کو واضح دلائل دے چکا ہے پیا، اللہ رب العزت میں کو نبی بنایا ہے پیا، اے میرے کولو نبوت دے تے دلیلاں وی ہن پیا، میں اللہ دی وحدانیت بھی بیان کریں دا، باقی رہ گیا تو ہاتھ دھرمی رہ گئی تے ضد بازی رہ گئی، اوندا علاج میرے کولو کوئی نہیں، میں زبردستی تواڈے کولو نہیں منوا سکدا، ہاں اتنی گل ضرور ہے تو میں تو کو دسا ضرور سکدا پیا، بھاویں منو تے بھاویں نہ منو اے مرضیاں تواڈیاں ہی نہ پیا، میں ضرور وج گج کے آکھسا تو مالک تواڈا او لات عزا حبل اے منات اے مالک تواڈے نہیں، میں آدھا رہ ویساں تو پتر دیواں لا اللہ
ہے اور اے نفع نقصان دے مالک بھی کوئی نہیں باقی منو تے بھاویں نہ منو میں منوا تے سکدا کوئی نہ تے جیڑا اللہ رب العزت میری ڈپٹی لئیے پئی جس کم دے اوتے میں کو مقرر کیتا او میں ترڑے چٹ میدان بیان کریندا رہے ویسا بھاویں دکھ دیو تے بھاویں سکھ دیو بھاویں رلو تے بھاویں نہ رلو بھاویں دشمن بن جاؤ تے بھاویں میرے سجن بن جاؤ اس گلوں میں اپنے منصب تو پیچھے نہیں ہٹ سکدا مت تساں سمجھو تو دڑکے دیواں نال پیچھے ہٹ ویسی تے ہن چپ کر ویسی نہیں اے کدے ہو نہیں سکدی میں پیچھے تتا ہٹاں تو میں تواڈے کول مزدوریاں منگاں تو فی بندہ اتنے ہزار آ کے دے فی بندہ میں کو پیسے آ کے دے نہیں گل سنو میری برادری آلے ہوتے قوم آلے ہو لا اسالکم علیہ مالا میں توڑے کل مال دا سوال تھا کریں دا نہیں میں ایک کو سوال کریں دا تو بندے بن ونجو تے مالک دے بڑھو میں کو اور کشے دی توڑی ضرورت نہیں مال توڑے کول راول جے دادا توڑے کول راول اے شیعہ توڑے کول راول اے مال متا تساں اپنا سنبھال کے رکھو مالنا دی ضرورت کوئی نہیں اصل گل دو ایک مالک دے بندے بن ونجو جیری عبادت دی کرنی ہونے مالک دی کرو اس گلوں دنیا لیو خیال رکھو مال دی ضرورت نہیں کوٹھیاں تے گھر دی ضرورت نہیں اللہ دی قسم ایک مالک نال اپنا رشتہ قائم رکھ گلو جدہ میں مصیبتاں دے اندر پھس ونجو ایک مالک دا دروازہ نہ چھوڑو جا کے در تے متھے نہ ٹیکو جا کے اپنی بوتھیاں نیویاں نہ کرو جا کے کہیں دے خوشامتاں کرن دی لوڑ نہیں کہیں دے پیراں تے ہاتھ رکھن دی لوڑ نہیں کہیں دے اگے وانی کے ہنج ڈھان دی لوڑ نہیں اللہ دی قسم جو کچھ منگنا ہوئی اپنے مالک کو لچا منگیا کر مالک کو منگنا تیرا کام میں تے دے دیونا اسباب بنا دیونا میرے مالک دا کام اس گلوں فرما میری قوم لیو میں منگ دا تتوارے کولو کوچنا میریاں مزدوریاں مالک دے اتے ہیں میں کو اجر میرا مالک دے سی میں تواڈے کولو اجر دا مطالبہ اس گلوں مسئلہ یہ کوئی چیز کہیں کو دے وہ نہ تو کوئی جناک بابا دعا کر بابا کے کر لوگ آتے نہ بابا دعا کر نہ دیندہ اللہ دے نہ تے پہ تو بس بات اللہ تے چھوڑ اللہ تے کو بدلا دے سی اللہ رب العزت ہی تے کو بدلا دے بڑھائے باقی رہ گیا کہ جرے آئین تیری محفل جباوڑا لے ہٹا انہاں کو اپنی محفل دے وچوں انہاں کو ہٹا تے سائٹ تے کارتا تاں تیری ساڑی گل کوئی وڈیا چدراٹاں پہلا سوال ایو کی تے تو گل تاں سن سودو تو کو کنی تے لا پہلے کو سائٹ تے ہٹا وات کوئی تیری ساڑی گل بڑھ سی نبی علیہ السلام کو بھی کھول ابو جہل تطرد الذین یدون ربهم بالغداة والعشی خیال رکھے جرے میں کو پکارنا لنی نہ کو کدیں بھی اپنی نظر تو نہ پیاٹاوے اے منن بھاویں ملوک تے بھاویں نہ منن قریشی منن تے بھاویں نہ منن اے شام منن تے بھاویں نہ منن خان منن تے بھاویں نہ منن انہاں نال جھڑپ چلائی تا تیری ساڈی سنگت برقرار رہنی کوئی نہیں نعرہ تکبیر کیوں جیرے ساڈے پچھو ماں کو بھی چھوڑی ودل ساڈے پچھو پیو کو بھی چھوڑی ودل ساڈے پچھو خاندان کو بھی رسائی ودل ساڈے پچھو رشتہ کو بھی تروڑی ودل ساڈے پچھو جنازے پڑھنے بھی چھوڑی ودن اپنی آلے جنہ ساریاں نال منہ ولائی ودل دعا جا اساں بھی منہ چا ولاؤں تے کتھے جاون
اس گلوں میرا پیغمبر غریب ضرور ٹھیک ہے نہ دے وجوداں دے ہوتے جوڑے وال دے کوئی اچھے کوئی نہیں ٹھیک ہے نہ کولو کپڑا دے ٹوٹے ضرور ہیں جنہ نال اپنی شرم گاواں لکائی بدل ٹھیک ہے غریب ضرور ڈو ڈو تے چار چار دیاں دے کھاون دے نہیں کوئی نہیں لیکن میرا پیغمبر میرے کولو پوچھے جاتا انہ دے نال میرے ہاں عزت اللہ بد کے بھی کوئی نہیں میں ڈٹھا انہ کو بھوکے ہوون تا تاں بھی میں کو سڑ مرے دیلا اگر پیاسے ہوون تا تاں بھی میں کو سڑ مرے دیلا جتیاں دے تسمے ترٹ جاون تا تاں بھی میں کو سڑ مرے دیلا ظالم کٹے دے کھڑے ہوون تا تاں بھی میں کو سڑ مرے دیلا تتیاں ریتاں دے ہوتے لیٹ دے پائے ہوون تا تاں بھی میں کو سڑ مرے دیلا انہ دیاں آنکھیاں دے سامنے نہ مسونہ دے مسومہ دیاں گردنہ تے ظالم چھریاں پائیں مرے دے ہوون تا تاں بھی میں کو سڑ مرے دیلا انہ دیاں تھیریاں دے پیٹاں دے اندر ظالم نیزے مار کے تے نیزاں دیا چچیاں تے اٹھائی کھڑے ہوئے تا تاں بھی میں کو سڑ مرے لے تھپڑ بھی کھان لے ڈو کو سو کھچی کھڑے ہوئے تا میرا اے پکارنا چھڑے دے کوئی نہیں میرا پیغمبر اے وپار تا نہ ہو یاد جیرا ہر جگہ تے کانڈ ودا ٹھپے نہ ہوئے تے آج ایسا تو بھی منہ چبڑا میں تبت سنگت دا مزہ تا کوئی نہ آیا اس گلو خیال رکھے میرا پیغمبر مت تو اے چا خیال رکھے دو آخر شاہ صاحب دعایا کھڑے عزت زیادی چا کرے نا مہر صاحب دعایا کھڑے عزت زیادی چا کرے نا ملک صاحب آیا کھڑے ساریاں کو دیوار تے مار چھوڑے لیکن کسی صحابی کو بھی مجلس جو اٹھا مردی اجازت نہیں ہے کتنی محبت ہوا نا انہیں جان پیاری کی تھی تو اللہ بھی حق کر لی تھی اپنے پیغمبر کو خیال رکھے سوڑیا خیال رکھے نہ کو اکھیاں تو ہٹاوے نہ پیا ہٹاوے اوصبر نفسک مع الذین انہاں نال اپنا ہاں جوڑ کے رکھے واصبر صبر کرے اصبر صبر کر کے راوے میرا پیغمبر انہاں نال اپنے آپ کو کیا کرے جوڑ کے رکھے میرا سونا جوڑ کے رکھے ڈک کے رکھے اپنے آپ کو انہاں لوگاں نال جیرے صبح شام میں کو سڑے دن کنایہ دوام تو ہر لمحے میں کو سڑے دن ہر وقت میں کو سڑے دینا دینا انہاں کو اپنے کو دور کرن دی قطن گنجائش کوئی نہیں نوح علیہ السلام کو یہ گلہ کھڑے کرے دل کہ تو انہاں کو ہٹا تا تیری ایسا گل سن سو ورنہ ایسا گل تیری سننی کوئی نہیں یہ ساتھ ہی کہنا پہ تیرا دی فٹنگ کار کو ویکو آج موید مخلص ہوئے کوئی آوجہ موید کو ہٹا کے ٹھیک صاحب حضرت صاحب آگئے حضرت صاحب تشریف لے آئے نبی پاک صلی اللہ علیہ وسلم میں فیلی چاہمے نا بار بار تو صحابہ پہلے اٹھی کھڑ دے ہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم منع کیتا خبردار میں ولا واپس آواں تو تسا اٹھن دی اجازت نہیں جتھے بیٹھے ہو تھے بیٹھے روائے تو کوئی صحابی آویا نبی پاک آپ جگہ چھوڑ دینے صحابی واسطے تاکہ اتھے بائے واج صحابی آئے تھے جگہ ہو رہی پئی نبی پاک صلی اللہ علیہ وسلم مسلح تو تھوڑا سائٹ تے ہٹ بیٹھے کے اتھے آبائے صحابہ فرمایا یا رسول اللہ جگہ تا ہو رہی پہ فرمایا یار واتی ساڑا اپنا سکیتا ہے آج تھے بائے تو اس گالو آکھا لگے ہٹا انہا کو حضرت نوح علیہ السلام کا مانا بطارد الذین آمنوا نہیں میں نہ کو ہٹا نہیں سکتا میں نہ کو جیرے ایمان گھنن میں اپنے نظرہ تو پرے نہیں کر سکتا میں نہ کو پچھے نہیں کر سکتا ہاں میں انجوی نہیں آتا تو مالک نال انہ دی ملاقات نہیں ہوڑی نہیں مالک نال ملاقات بھی ضرور ہو سی اللہ رب العزت انہ کو بدلہ بھی ضرور دیونا ہے لیکن تساں سن گنو میری قوم آلے ہو ولیکنی اراکم قوما تجہلون
میں کو تا تساں جہل دس دے وے پائے جرے ایمان کھنین اللہ دے پیارے بن گئے او بندے ہن میں انہاں کو نظری جو ہٹا چھوڑا تے تو کو نیڑے چکراں نہیں تساں تو انہاں کو گھٹیا دے دے پائے او گھٹیا نہیں اصل گھٹیا تساں وے پائے اصل جی حالت تواڈے اندر ہے میں کو جہل اصل لگ دے بھی تساں اے گلاں کر دے حضرت نوح علیہ السلام کیا اگر میں انہاں کو ہٹا چھوڑا میں انہاں نال بولنا بند کر دیوا میں انہاں کو اپنے محفلاں چٹا چھوڑا تو او میری برادری والے ہو یا قوم من ینصرنی من اللہ اے دسو میری مدد کون کرے سی دو اللہ دا عذاب آ گیا تا میں نوح کو کون چھڑوے سی معلوم ہویا مسلمان دا دل دکھاواں نال بھی اللہ دے عذاب کو دعوت دے والی گل ہے معلوم ہویا موحد کو اپنے محفلاں تو زوری نال اٹھاونا بھی اے بھی اللہ دے عذاب کو دعوت دے والی گل ہے پئی اس گلوں میرے برادری والے ہو سن گنو میں انہاں کو ہٹا نہیں سکدا ان ترتہم اگر میں انہاں کو اٹھا چھوڑا تا اللہ دا عذاب ونجے تا میں کو کون بچے سی اس گلوں میں اللہ دے عذاب کو دعوت رہی دیندا تواڈی مرضی تھے محفل بائے کہ میری گل سنو تے بھاویں نہ سنو تواڈی مرضی تھے آؤ تے بھاویں نہ آؤ میں تو کوئی نہیں کر سکدا او جڑے آ چکے ایمان کے نائن میں انہاں کو اپنی محفل چوں نہیں اٹھا سکدا پیا باقی میری قوم والے فلا تذکرون تھوڑا جیاں تا غور و فکر چکروانا جیرے بندے اللہ تے ایمان کے نیل ساری دنیا بھی کٹھی ہو جاوے لیکن ایمان دا مقابلہ تا نہیں کر سکتا تھوڑا تا غور کروا جنہ میرے نال ساتھ ہی دیتی اللہ دی توحید منی کھڑے تھے اور میں انہوں کو کی میں ہٹا چھوڑائی تھی میری قوم علیو ولا اقول لکم عندي خزائن اللہ کہ او دو مشرکان دا مطالبہ ہوندا نبی او ہو سکدے جدے کولو خزانے ہوئل نبی او ہو سکدے جرا مختیار کول ہوئے نبی او ہو سکدے جرا ہر جگہ تے حاضر ناظر ہوئے نبی او ہو سکدے جرا عالم الغیب ہوئے کہ او دو نبی اللہ دا نائب بن کے آندا ہے پیا تے او دنیا کو قیاس کریں دے ہونے اگر خان بھی کہیں کو اپنا نائب بناوے تا کلی اختیار دے دیندا ہوندے باویں چنگی کرے تے بھاویں ماڑی کرے پیا جدہ اے اللہ دے بھیجے ہوئے رسول ان پہ تجی میں اللہ مختیار کل اے وی مختیار کل ہو سل جی میں اللہ عالم الغیب اے وی عالم الغیب ہو سل اللہ فرمایا نہیں میرا پیغمبر اعلان کر رہے میرے رسول ضرور لیکن خزانہ دے مالک نہیں خزانیاں دا مالک میں آپ تو سب منو تے بھاویں نہ منو ولا اقول لکم عندی خزائن اللہ میں تو کو نہیں آدھا دو میرے کولو خزانے پائے پتروں دے خزانے بھی اسی کو لے دھیری دے خزانے بھی اسی کو لے مال دے خزانے بھی اسی کو لے عزت دے خزانے بھی اسی کو لے فَإِنَّ الْعِزَّةَ لِلَّهِ جَمِيعًا ساریاں عزتاں دا مالک اللہ ہے پیا کہیں دیا جتیاں چاون نال عزتاں نہیں مل سکدیاں ہونیاں کہیں دی کشم پوشی کرن نال عزتاں نہیں مل سکدیاں ہونیاں کہیں دی گنی میں ہون نال عزتاں نہیں مل سکدیاں ہونیاں کہیں نال کھڑ ونجن نال عزتاں نہیں ملدیاں ہونیاں کہیں نال گڈی تے چڑھ ونجن نال عزتاں نہیں ملدیاں ہونیاں بلکہ نہیں فَإِنَّ الْعِزَّةَ لِلَّهِ جمیعا ساری عزتاں میرے اللہ کو لینے جیری بھی عزت ڈھونڈنی ہو لے اللہ دی قسم توحید دی عزت تو سا کرے دیا ہوتے اللہ تو اڈی عزت کرویں دا ویسی محمد الرسول اللہ دی عزت تو سا کرے دیا ہوتے تو اڈی اللہ ضرور عزت کرویں دا ویسی
اللہ واحد شاید جائے پیغمبر دی توہین کی تھی اللہ کو ذلیل ضرور کیتا ہے اللہ کو عزت اللہ نہیں رہا وڈے دا چاندلی کو دے چرچے ہو وڈے سی لیکن اے جو خدا ذلیل کرے دے تو والا ناوی نشان ہو دا نہیں رہا اس گلوں میں خزانیاں دا مالک نہیں میرے کول خزانے کوئی نہیں نے ساریاں خزانہ دا مالک اللہ پاک ولا اعلم الغیب میں غیب بھی جاندہ نہیں غیب جانا اللہ بھی آپ کیوں تو مشرکان دا نظریہ جرا نبی ہوندے عالم الغیب بھی ضرور ہوندے اصل نظریہ تا مشرکان دا اے بھی آپ اے عالم الغیب ضرور ہوندے اس گلوں میں عالم الغیب کوئی نہیں خالق عالم الغیب اللہ اے پیا تے میں تو گناہ دا دو میں عالم الغیب پیا تے تریجی گل بھی سن گنو ولا اقول انی ملکا میں اے بھی نادا دو میں فرشتہ نہیں میں بشراں پیا بھامیں منو تے بھامیں نہ منو کہ وہ دو مشرکہ دے انہیں جرا نبی ہوئے وہ فرشتہ تا ہو سکتا ہے پیا بشر نہیں ہو سکتا میں انج نہیں آدھا دو میں ملکاں پیا میں گل تو کو نہیں آدھا دو میں ملکاں بلکہ میں بشراں پیا اگے منو تے بھامیں نہ منو تو اڈی مرضی دی گل ہے لیکن ہاں میں بشر میں فرشتہ بھی کوئی نہیں اس گلو ایمان دیا چو پہلا ایمان ہے کہ عالم الغیب اللہ ہے خزانیہ دا مالک ہر چیز دا بھی اللہ اختیار کلی مالک کول ہے اور فرشتہ نبی فرشتہ نہیں ہوندہ نبی بشر ہوندے لیکن بشر ایو جی ہوندے جری نبی کو اللہ شان دیتی اور کسی کو نہیں دیندہ اس گلو اسد نبی پاک صلی اللہ علیہ وسلم انتا بشر لیکن جری بشریت علی شان اللہ پاک نبی پاک کو بشر بڑھائے نہ ایو جی آئے تے نہ آسی جری شان اللہ دیتی ہو اس گلو نظریہ رکھنا عقیدے دا مسئلہ ہے کہ نبی بشر ہے نور نہیں کیونکہ جرے نوری ہوئے انہاں دے تا پیو ڈاڈے نہیں ہوندے انہاں دے کو تا شادیاں دی ضرورت ہی نہیں پوندی انہاں کو تا کھاون پیون دی لوڑ ہی نہیں پوندی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے تا کتنے شادیاں ہیں نبی پاک دا تا دادا پیو ماں نانی ہے پردانی ہیں پھوپیا ہیں مچاچے ہیں سارے اے بشریت دے رشتے ہیں نوری دے رشتے نہیں اس گلو نبی بشر نور نہیں خود اللہ آپ بھی اعلان کرا ہے کل میرا پیغمبر آکھ انما آنا بشر و مثلو او لوگوں میں بشران توڑی مثال فارق اتنا ہے اللہ میرے وحی کیتی ہے توڑو وحی نہیں آندی اس گلو نبی پاک ہنتا بشر لیکن بشر ایو جی نہ آیت نہ قیامت آ سکتا ہے اللہ دے پیغمبر نوح علیہ السلام جدائیں گلہ کیتی ہاں باقی رائے گالے گئیے دو جیرہ توڑے منانا لہی پیا اللہ کو دیونا کوئی چیز نہیں نہ کو تو آڈیاں نظران دے اندر میرے منانا لے تبوں گھٹیا پہ نظر دیں تے تو آڈی شوہوں کے دو میں نوح پیغمبر بھی آکھاں دو واقعی گھٹیا کے سامنے لوگ نہیں نعوذ باللہ من ذالکا میں انجوی نہیں آگ سکدا ولا اقول للذین تزدری اعینکم لن یعطیہم اللہ باقی ایک گل بھی سن گنو جنہ کو توڑیاں نظران گھٹیاں کھڑیاں دے دیائیں پیاں میں اے بھی نہیں آدھا دو اللہ رب العزت انہوں کو بھلائی نہ دے سی نہیں میرا مالک بھلائی ضرور دے سی میرا مالک انہوں کو بدلہ ضرور دے سی تو سن گھٹا منا چاندے ہو میں انہوں دی شان گھٹا نہیں سکدا جے کو اللہ رب العزت عزت دے وے میں کی میں ہوں دی عزت نہیں بھی کراں اس گلوں گل سنو اللہ عالم بما فی انفسہم باقی تو سمیں کو آدھے ہو دو جیرے تے کو منانا لینے اے اندر دے ہو رن تے باہر دے ہو رن تو تا تیرے نال ایمان دے لبالی و دین پائے تے اندروں منافقت دی چال چل دین پائے نہیں میں یہ گل نہیں کر سکدا کیونکہ اللہ جو خوب جان دے جو کچھ نہ دے دلان دے اندر ہے میں دلان دے راست نہیں جان دا لیکن زہر کو میں ضرور دے دا پیا جتھے بھی میں توحید
توحید دی دعوت دینا ہے میرے نال ضرور کھڑے ہونا ہے، جیرا بھی میں توحید دا کم کرنا ہے میرے نال ساتھ ضرور دے دین پائے۔ اس گلوں میں دلوں دے راز تے نہیں جاندا، دلوں دے راز تے میرا مالک جانا لائے پیا، تے میں دلوں دے راز انہاں دے اپنے مالک دے اوتے چھوڑ دیتے پائے۔ میں انہاں کو زہر تو دیکھ کے تے مسلمان بندے نہ موائے دین پائے۔ انی ظلم من الظالمین، اگر میں نہ اپنے منن والا کو ہٹا چھوڑا تو میں بھی ظلم کرن والا بن جاساں۔ ایک وہ بندے جڑے ساریاں کو چھوڑ کے میرے نال پوری دھرتی چو ہٹ کے میرے نال رل گئے، تے ہن میں انہاں کو آکھاں تو تساں تے منافق ہی وے مسلمان ہی وے کوئی نہ، اے گلاں میں نہیں کر سکدا۔ جدوں نوح علیہ السلام اپنی قوم نال اے گلاں کردے رہ گئے، وقت توحید دا بھی پرچم نال نال لہندے رہ گئے، اس ویلے قوم تنگ ہو کے آکھن لگی یا نوح قد جادلتنا فاکثرت جدالنا، بڑے بڑے ساڈے نال جھگڑے کر کے دین تے پے، بڑی بڑیاں لڑائیاں ساڈے نال لڑ چھوڑیں پیا، تو بڑے ساڈے نال رولے پا چھو۔ بابا ویدی جگہ کو خیر آوی عالم برزخی ٹپا میں دے دا بڑے بڑے جھگڑے کاتے نے نو وڈے وڈے رولے پائے نہیں ساڑے نال، وڈے وڈے جھگڑے گھتے نہیں ساڑے نال، بس بہوں تھی گئی ہوں جنہ لڑنیاں لڑتا لڑیاں لڑنیاں لڑ چھوڑیاں رپائیاں، ہون مزید لڑن دی ساڑے نال گنجائش کوئی نہیں۔ اے جرے ساکو آدھا کھڑے تو اللہ دا حکم نہ منے سو تو خدا دے عذاب دے مستحق بن جا سو، اللہ رب العزت وڈے رگڑے کاڑ چھوڑے رپائے، اللہ تو کو دنیا تے جیون نہیں دیونا، زندگی تو اڈی برباد کر دیونی ہے پئی، اللہ تو کو عذاب دیونا ہے پیا۔ فاتنا بما تعدنا ان کنت من الصادقین، جلدی کر عذاب گھنا جرا تو ساکو وعدے کھڑا دینا ہے، اگر سچائیں تو جلدی کر ساکو مروا گھاتونی تھئی، عذاب گھنا تے ساکو پسوا سٹی تھئی، اسا توحید نہیں منے دے ہون تک کہہ کو لسنا سے سنا تو مالک وہی کوئی اور تا اختیار بھی اللہ کہہ کو نہیں دیتا، نوے مسئلے کٹ کے گھنا ہے ساڑیاں تا تیرے نال امیدہ لگیا ودین تو برادری چو تو چنگا بندہ ہے تے اگے نہ روشن تھی ویسی، عجیب تماشا چا بڑھایا ہوئی پیا، آکے رولے پا دیتے نہیں ڈاڈیاں سکھان دیا نندرہ پہ کریں دیا سے، سکون نال کھان دے پایا سے، پیو پتران کو بھڑا دیتا ہے اتھے آکے گھر گھر رچ رولے پوا دیتے نہیں، جلدی کر ہون جھگڑے کرن دی لوڑ نہیں، مزید بحث مباحثے کرن دی لوڑ نہیں، جلدی کر عذاب گھنا سکو مروا چھوڑا، اگر تیرے وس دے اندر ہے تلیا، حضرت نوح علیہ السلام کے سن گنو انما یعطیکم بہ اللہ انشاء، گل سنو عذاب کھیناونا میرے وس دی گل نہیں، اگر عذاب دیونا مالک تو اگر دیونا چاہوے تو تساں کو عاجز کر سکدے کوئی نہیں، او ویدہ تا کھڑے جیریاں گلاں میں کھڑا دا تے جیریاں تساں بے کو کھڑے آ دیو، او ویدہ تا کھڑے جیرے باس مباسے تساں میرے نال کرے دیو تے میں توڑے نال گلاں کھڑا کرے دا، جیرے گلاں ہو گئیاں تے بھی گل سن گنو، اگر اللہ رب العزت کو ہدایت نہ دے تو میری نصیحت بھی کہے کھاتے تو کو کوئی فائدہ نہیں دیونی پئی، اللہ ہدایت چا دے تا میری نصیحت کرنا بھی تو دے واسطے فائدہ مند بنوے سی، تو اگر ہدایت اللہ نہ دے تو کو گمراہ کرنا چاہے تو میں جتنی بھی نصیحت کرے در ہے جاواں تو کو قطن بھی فائدہ نہ دے۔ گل تو اس ویلے دی ہے نا جی تھڈو پیغمبر کھڑے تے ساری دھرتی کو لاد کر، آج تک کوئی 2 منٹ ہی آکھے تو خبردار میں تے کو ٹھکوا چھوڑے سے تو تے بیان چگے سے تو آپ سنبھال سدے ہی ویندے پائے ہو، اے تیری مسجد جانے تے سپیکری جانے تے مقتدی جانے بھائی اسا اے چلے آؤ، لیکن ایڈیاں دھمکیاں کھڑے دے دین، لڑائی جھگڑے کھڑے کریں دین نوح علیہ السلام نال، لیکن وطوی نوح علیہ السلام ہٹ دے نہیں پائے، مسئلہ وطوی ٹھوک ٹھوک کیا دے کھڑے نا لوگو، عبادت دلائے کہ صرف اللہ ہے، نظر و نیاز دلائے کہ صرف اللہ ہے اور کوئی نہیں،
لیکن گل سن کے نو قوم والےو تساں تو میں کو آدے ہو تو آپ جھوٹ بنا کے بڑائی ودائے پیا میں کو دو آدے ہو تو جھوٹ بولے نے تو میں اللہ دا نبی آ پیا اگر میں جھوٹ بولے نا تین دا جرم میرے ہوتے ہونا ہے تھوڑے ہوتے تا کوئی نہیں ہونا تو اگر میں سچا ہاں پیا تو یاد رکھا ہو تو سائیں میں جھوٹ لے دے رہ گئے تو بچا تھوڑا نہیں ہو سکدا جنہیں گلاں بھی کریں دے رہ گئے نوح علیہ السلام اس وقت نوح علیہ السلام 950 سال دا عرصہ گزاری کھڑے تے سورت نوح چاہتے بھی کھڑے اللہ روندے بھی کھڑے نہ پائے تے میں کو کیا دین اللہ یہ تا مشہور ہو گیا ہے پیا یہ تا دیوانہ ہو گیا نوح علیہ السلام اندہ تا عقل ٹھکانے نہیں رہا مجنون ہو گیا ہے نعوذ باللہ من ذالک ہن اے نویاں گلاں کرتتیاں ودا کٹ دائے پیا ساڈے پیو ڈاڈے دا مذہب ہو رہا تے ای دا مذہب ہو گیا ہے پیا اللہ میں کو نال چھڑکا بھی دے کھڑے نہ پائے اللہ مائنہ دے دروازے کھڑکے نال دھکے بھی دے نہ پائے اللہ مائنہ دے پیچھے ہونا تے اگے دوڑ دے رہا دے نال کپڑے بھی اکھاں تے دے ویندن اللہ کناں دے اندر انگلیاں بھی دے دین تاکہ نوح پیغمبر دی سادے کناں دے اندر گل نہ پوے اللہ سارے کام میں کرے نا ہر لحاظ نال میرا مالک میں نہ کو سدے دا لیکن ہاتھ دھرمیاں دے اوتے اڑے کھڑے نہیں اللہ مہربانی چکر اللہ فرمایا میرا سونا ہن جرے ایمان گھنن ہن کوئی ایمان نہ گھنس بس ایو کچھ ایمان گھنن بعض مفسرین کہ 83 بندہ 950 سال دی تبلیغ 83 بندہ مسلمان تھیا بعض اتھو کم آکھیں اللہ چاہ ہونا اللہ رب العزت فرمایا وَتَسَنُّوا علیہ السلام دو وہی چکی تھی اوہی الى نوح انہو لن یؤمن من قومک الا من قد آمن او میرا سونا ہون تیرے قوم چو ہی کوئی ایمان نہ گھنا سی جرے گھنن ہون جرے ایمان گھنن نا بس یہ ہی نہیں ہون یہ گھنن ہون باقی ایمان وے کو توحید دی خاطر کتنے جھڑ پائیں کتنے مسائب ہیں کتنے تکلیفیں کتنے دکھ ہیں حتیٰ کہ بہتان تراشیاں بھی ہوئیں تو مجنون ہو گیا ہے یہ ہو گئے ہر دور دے وچ ہر دور وچ پیغمبر کو اپنی امت آکھے کافران تو مجنون ہے تیرا عقل ٹھیک نہیں رہا ہر دور دے وچ آکھے کوئی ایسا پیغمبر نہیں گزرا جے کو اپنی برادری آکھا نہ ہو ایک گل تو مجنون نہیں نبی علیہ السلام کوئی تاں مشرکین مکہ دیں تو کوئی جادو چاٹ دیتے تو مجنون ہو گئے تو دیوانہ ہو گئے اللہ تسلی نہ ہو میرا سنا نون والقلم ما یسترون ما انت بنعمت ربک بمجنون میں کو کلمہ دی قسم ہے نہ مضامین لکھن والا دی قسم ہے لکھائیاں دی قسم ہے سونا میرے فضل نال تو مجنون کوئی نہیں تو دیوانہ نہیں سوڑیا یہ لکھاں آکھن پائے تو کتے دیوانہ ہے تو ساڑھے آکھیا دے بیچ وسدا پائے تے تو دیوانہ ہو سکتے تیرے اخلاق تا وہ ہن میرا سونا دو اعلیٰ درجے تے ہیر پائے ساری دنیا سا تیرے پچھو لا دی تھی تو مجنون انہ دیا کھنل کے ہونا جو کچھ آدن مشرک پلید آخر رہا دے تو گھبرایا نہ کر لامروں کا شالا جید جیوی تکڑا تھی تکڑا تو ہر دور دے وچ امت اپنے پیغمبر کو مجنون آکھے ہر دور دے وچ موسیٰ علیہ السلام گیا نا فرعون کو لو تے فرعون کو بھائی تکاشی ہتھے گال آئی نہیں تے پیچھے آکھا لگا لو فرعون انی لأظنو کا یا موسیٰ مسحورا آکھا لگے فرعون آکھا لگا میں کوئی میں لگ دے میرے گمان ہے کہ بعد میں یقین نال تے کو آدھا تو موسیٰ تیرے ہوتے تا کوئی جادو تھی گئے بس تیرے ہوتے کہ جادو کار دیتے تو وہ موسیٰ ریا نہیں ہون تک پلدہ ساڑھے گھاری چ رہے تھے آج نمیاں اوپریاں گلنا کرے دے تو ہر دور اچ پیغمبر کوئی کہ آکھے امت اپنی آدھی رہ گئی تے آج تک آدھی وے دی اس گالوں
ਇਹ ਜਿਹੜੇ ਹੁਣ ਤੱਕ ایمان گھن آونا کوئی نہیں جرے گھنن گھنن میرا پیغمبر فلا تبتعس بما كانوا يفعلون اے بھی سن گن ہون تے غم بھی نہیں کرنا ہون تک تو انہاں کو تبلیغ کرے دا رہے روڑ کا اپنیاں لگیا رہ گئے نا ہون ستے کو دس دے پائیں جرے ایمان گھنن گھنن باقی ایمان کوئی نہ گھنا سی ہون ہلاکت دا ٹائم آ گئے غم نہ کرنے جرے نوح علیہ السلام سنے اللہ دا سا دیتے تو ہن کوئی ایمان نہ گھنا سی کاوڑا اتنا کھڑا کھن لگا اللہ وات انہ دی جڑ بھی پٹ چھو گھر بھی نہ دے ڈھا دے انہ سورا چو ہیکی نہ چھوڑ دھون جیرہ بھی جمسی تا حرامی جمسی ساڑی زبانی چیویں آدر ہون شریف جام سکدا کہ وہ تو تے آپ آکھ دیتے تو جرے ایمان گھنن گھنن ہون کوئی ایمان گھنا سکدا اے تا ہون اگر بچے رہ گئے تا الٹا بنی ہویا کوئی وجہ وانا لی گل لے اللہ رب العزت فرمائے نوح پیغمبر وات این کر چاہ ایک بیڑا تیار کر ذرا تو بڑی کشتی تیار کر اے نوح پیغمبر نا آپ کشتی پیا تیار کرے دے اللہ دے حکم نال اللہ رب العزت فرمائے سکے کہ نوح علیہ السلام کو وسنا میرا پیغمبر تیا بنا ایک فلک کشتی تیار چکر بے آئیوننا ساڑی نگرانے چمنا سوڑیاں ساڑی جیویں اساں تے کو آتے رہ جاؤں وحینا جیویں حکم ساڑے ہوں تو چڑائی کتنی رکھنی ہے پئی لمبائی کتنی رکھنی ہے پئی اتو تے اچائی کتنی رکھنی ہے پئی کیرے کیرے طریقے نال بناونی ہے پئی اوہیں تو بڑے دا تے ساڑیاں نگرانیاں دے اندر بڑے دا نوح پیغمبر شروع کر دیتا مستری بھی آپ بنا پیے مزدور بھی آپ بنا پیے آریاں بھی آپ پیا چلیں دے نال چھوڑے بھی آپ بیٹھا لائیں دے سوراخ بھی آپ بیٹھا کریں دے تے چچڑیاں بھی آپ بیٹھا چچڑی سمجھ دیو نا میک دی جاتے جری پری دی تیار کر نوح پیغمبر کشتی تیار کر لیکن میرا پیغمبر جرے کشتی تیار کرنی بھی تو ہک خیال رکھیں ولا تو خاطبنی فی الذین ظلموا انہم مغرقون اے ظالمہ دے بارے میرے کو سوال نہ کرے جنہ کو میں غرق کرنے انہاں دے بارے تو نہ کہ تو اللہ بچا چھوڑی نہ کو ہن مت تو وت سفارشی بننا شروع کر دے تو نہیں اللہ کئی دیاڑے تے نہ کو چھوڑ دے جیون دے کئی دیاڑے تے جیون دے پیا جویں بابا ابراہیم خلیل اللہ کو پتر منگدا رہ گیا اللہ میں کو پتر دے چا 99 سال دی عمر گزر گئی ہے پتر چلے اللہ رب العزت وت پیغام بھیجیا تو ونجو ابراہیم کو آکیا ایویں نوجوان اترے گئے نا سامنے ڈٹھے نے بابا ابراہیم کو سلام کیتا ہے بابا ابراہیم وعلیکم سلام آدھا آدھا تے جلدی جلدی گھر لگے گئے تو پتر ہوئی تھے گی ٹھائر وجہ او بھی مئی ہے او بھی پیغمبر ہاں جرے ترائے مہمان آئے تھے انہاں واسطے وچھا زبا پیا کرے تھے گھر علی ٹھیک ہے بنا تو اے کو بنا جوڑتے میں اگ بلے دیا ہونے تال کے تے کھوا پر میں ونا تو صدا بیمار کو دے دے ونجو تو شام تو بعد باہر بھی لے نکل دے کوئی آ ونجے تو کو دسا دے تو اج حضرت صاحب دے سیری ڈاڈا درد وہ تو سویر تے وڑ گئی اپنے بسترے دے وچ بس ہن نکلنا ہوندا بہو محال تھی پہلے تو جواب نہیں دیونا تاکہ آپ رڑ رڑ کے بہ دروازے دا ہیلا کرے نہ مہمان اللہ دی رحمت ہوندی تے خصوصی مواعد آ جاوے اللہ رسول فرمائے تو نہ کھانا ہی کھاوے تا مواعد ہی کھاوے مواعد کو کھواؤ اپنا کھانا اس گلو مشرک کو ٹلو مشرک کو تو زکات و شر دیونا بھی جائز ہاں خیال رکھو مشرک نہ اپنی شادی تے سڈن دی لوڑ ہی نہیں پرے مرے وہ نہیں مواعدہ نال ڈھک دے ہوندن سونے سونے نال لگ دے ہوندن صاف صاف نال سونے لگ دے ہوندن پلیت پلیتا نال لان دے ہوندن رکو ہی تھیں رکو
ڈش بنا کے تلا کے بھنوا کے پکوا کے چاہ کے تے دھریے سکے کھاؤ شالا نیتا دے رہا شالا وس دے رہے جاؤ تے کتنے سونے ہیں پیغمبر جو ہیں دو فرشتے آخر لباس دو بشری پاتی ودیال بابا ابراہیم اگے کرے تے وہ پیچھے ہو بابا ابراہیم بات چوپ کر کے کمال ہے بے میں وچھا وچھڑا ہی نہ واسطے ذبح کیتے تے کھان دے نہیں پائے بات بابا ابراہیم کھڑے واتے میں پلیٹ کو تھالڑے کو اگے کیتے شالا کھاؤ جیو بچڑے جیو آن دے رہا ہو شالا کھاؤ پترو کھاؤ لیکن انہاں کے کھاوڑا ہیں دو نوری تک کھاوڑ تو جو پاک ہوندے نوری کھا نہیں سکدا تے بشری کھا دے بغیر رہ نہیں سکدا کھاؤ لیکن کوئی نہ وقت بابا ابراہیم آکھیا دو جیرے ڈٹھے سے بھی کھان دے نہیں پائے بابا ابراہیم دل لے ڈر گئے کیونکہ اس ویلے دا بھی یہ طور طریقہ جیرا چوری کرن آوے نا تے او جتھوں کھاوے چاہ او گھر دی بری نہیں بنے دا او تو چوری کرے دا تے آج تے خیر آوے مہمان کو راتی سماونا پوے اندر تے پوری رات پارا ڈیونا پوے بیا کچھ نہ لگے تے کم از کم جیرا لوٹا پائے تے چپل تے چاہی ضرور ہے اڑ جانو ہوئے تو ہے او چور اتنا آپ جتو کھاویا چاہ ایڈا آکھی جا حیا آویندا دو اون گھر دا ماندہ نہیں منے دا اتو ولا چوری کرے دا شک نہیں ہو سکتے تو کوئی میرے گھر کو پھنڑا لے نہ پائے بابا ابراہیم آکھو بندیو ڈسو تو صحیح میں تا ڈر رکھنا ماجرا کے انہاں کے سونیا لا تخف ڈرن دی لوڑ کیوں اس گل دو اسا اندرو ہو رہے تے باروں اتو تو ڈٹھی کھڑے بشری لباس ساڈا لیکن گل اتو لباس ساڈا بشری بھی پے تے اصل اندر دے نور آئے پے آکے ہائے کوئی دسو تا ہاوت میں بچہ کیوں ذبح کرا آکھا لگے آکے صحیح وسا کو کیا پتہ دو اندرو کہ کرن پیا وینے تو جی میں تے کو ساڑا پتہ نہیں لگدا ایویں ساکو تیرا پتہ بھی نہیں لگا زندہ پیغمبر ہوئے تے ایک پردے دی آڑ بھی آ وجے کپڑے دے بھی تا پیغمبر زندے کو پتہ کمال تا اس مردے دی نہ جرا ج پاکستان دا تکڑا تھی گئے جے دے چ روح بھی کونی مڑا مٹھے تلے گئے کفو نہیں اتے کیتی پہتے واتی تو چڑی چڑا ویدا پے نعرہ تکبیر کمال ہے بھائی وڈی قوت ہے دے اندر توبہ اللہ ہی رحم کرے زندے پیغمبر کو پتا تے زندے دوجے بھی اللہ دے پیغمبر آئے کھڑے نے ملائکہ نوری بھی آئے کھڑے تے ایک دیوار دا آڑ آئی او بھی پتا اندرو نہیں لگا تے کمال تا ہے نا تے اتھے باشو بیٹھو بلیوں کو بھی پتا پیران دے کو لاغوے دے دو اصلے کون ہے کروڑا رم تو ہوئے نا لاما مسید خان رحم آکے بلی تو بیٹھی ہے تے آئین دو چار بندے آکے میوں کیتے تھا کہ بے ماں 4 دفعہ کیتے مہمان آئین 5 آکے کیوں آکے وہابی ہے اس گلو نہیں بھوکے آکے بھائی تو ستا وہابیہ کو بھوک دے بلی نہیں بھوک دے کمال تا نا ویک زندے پیغمبر کو بھی کیویں آئے وے آکے حضرت جی اللہ کو لو منگ دے دو رہے ہو پوتر دیاں خوش خبریاں دے وانا ہے تے اتنے تک ابراہیم خلیل اللہ دی گھر والی بھی سن کے دے دو پتہ نہیں کیوں جائے مہمان ہیں دو میرا گھر والا دے کھاؤ تے وہ کھان دے نہیں پائے گلاں بھی سن دی رہی پتہ نہیں کہ ماجرا ہے انہاں کے صحیح ستا نوری ہیں بشری کوئی ہے اتنے تک گھروں نکل کے آ گئی تے دسے انہاں صحیح ہے تائیں سدو ویندے تاگو پایا سے لوت علیہ السلام کو ویندے پایا سے آئے اللہ کے نو بھی لگے ونجائے تے وانی کے پہلے پیغام ابراہیم کو پوتر دی خوش خبری دے دے رہے ونجائے مگدہ رہے کڈن دا مگدہ رہے سا کدی ہاں نہ نہیں کی تھی تے وانی کیوں کو دسا دے ہو دو ہون اللہ تے کو پوتر دے دائے پیا اللہ رب العزت مسئلہ بھی سمجھا لیتا ہے دنیا تا آتی ہے دو نبیاں ولیاں دے اللہ دے خزانہ دے اندر ہاتھ ہونے نہ پائے اللہ فرما دے بے وقوف و جھوٹے دو اگر نبیاں دے اللہ دے خزانہ چاہت ہوندے تا ابراہیم جوانی جو پتر ضرور لے ہویا 99 سال دی عمر تک رو کے پتر نہ گدی کھڑا ہویا گھٹے پہ دے اندر پتر پیا ملدا ہے تا معلوم ہویا اللہ دے خزانہ چاہت نہیں کمزوری پئی تے جیرا کمزور
روے او الہ تے مشکل کشا نہیں ہو سکدا ایویں مئی بھی سن دی ابراہیم خلیل اللہ دی گھر والی بھی تے جدہ یہ گل سنی تو اللہ ہن پتر رہے سی ہائے پتر رہی سی ہاں مئی پتر رہی سی ہن میں بڈھڑی تے اے بڈھڑا ہن پتر کتھوں ڈیا آکھیں نہیں حالت ہی چلا دے سی اللہ تا اسباباں دا محتاج اللہ تا اسباباں دا محتاج اے تیرے ساڈے واسطے اسباب ان پائے تو بساں بغیر اسباب تو چل نہیں سکدے تے او اسباباں تو استعمال کرن تو بھی پاک او اسباباں دا محتاج کوئی نہیں ہن پتر کیویں ڈئی جوے سی ہن پتر ڈئی سی اچھا پتر ڈئی سی کیویں جوانی مل سی نہیں نا بڈھے پے دے وچ پتر ڈئی سی ٹھیک ہے وات اساں ویندے پایا کہ اگے کے کرن پے ویندے ہو اساں اگے پے ویندے لوط علیہ السلام کول ویندے پائے او کو برادری وڈی ستائی کھڑی ہے پئی ایو وڈی گندی برادری ہے لوط علیہ السلام دی ایک تا اللہ نال شریک کرے دین تے دوجا عادتاں وڈیاں باداں نے عادتاں وڈیاں ایڈیاں بدیاں گندیاں عادتاں ہیں بائی مانا دیاں رستے تے بہ کے پیشاب کر دیونا ایڈیاں گندیاں عادتاں رستے دے اوتے کنڈے وچھا سٹنا ایڈیاں گندیاں عادتاں کبوتر باز بھی ہے ککڑ لڑاک بھی تواڈے چ تو کوئی نہیں بیٹھا ککڑ بھڑاک ککڑ دے ککڑ لڑاک بھی ہے تے کبوتر باز بھی بڑے بڑے باز ہے پائے تے ساریاں بدماشاں انہاں کول ہے تے ایک اے بدماش نامراد ٹھرکی بھی پورے پورے چھوڑاں دے اے بھی ادی گندی عادت ہے نامرادہ بےمانہ دے اندر اپنے بیویاں نہ حالانکہ اللہ رب العزت شرمتا عورت بنا دیتی ہے مرد واسطے گھر دے واسطے بادشاہ بھی ہے مرد واسطے سکون تے اطمینان بھی ہے پئی لیکن وہ بدماش ہیں گندی فطرتاں نے لڑکیاں نال غلط لواطت کران دی پئی اے بھی سب تو وڈی فطرت ہے پئی جدن لو آئے اتو آئے ہن پائے اگے ڈٹھے لوط علیہ السلام کول آ گئے حضرت لوط علیہ السلام پریشان ڈاڈے ہوئے پائے کہ وہ تو برادری ودی گندی آئی پئی لوط علیہ السلام کو آکھے ودیان تو جیرا بھی مہمان آوے ساڑھے حوالے کی تھا کار تو اپنے کولو لائے کہ نہ گیا کار تے تا نوجوان ہیں تا ملائکہ لیکن پاتی تو بشری لباس ودیان پائے خوبصورت نوجوان ہیں پائے جو ہی لوط علیہ السلام دی بیٹھک تے گئے لوط علیہ السلام تا ڈر گئے کہ میری برادری تا یو جی گندی فطرہ تھا لیے پئی انہیں سونی اس تے پتہ بھی نہ لگ سی تاں تو پتہ لگے تو چنگے چنگے بڑیاں لے بزرگ ہوئی اچھے اچھے بڈھے بھی بھجدے آ گئے آکھن لگے لوط پیغمبر تے کو اساں آکھا ہے تو جیرا مہمان آوے اپنے کول نرکھا کر ساڈے حوالے کیتا کر لوط علیہ السلام کہ خدا دا خوف کرو کچھ یار میرے مہمان ہے کم از کم میرے مہمانہ دے سامنے تو میری بھی عزت دا خیال رکھو جا ہائے اللہ کوئی یو جیاں بھی ہویا جیرا میں لوط پیغمبر دا بھی ساتھ چلے ویا یو جیاں مضبوط قلعہ ہویا جتھے میں بھی اپنی جان گھنوانے آ پیا وے ایک تا صحیح پیغمبرہ کو کیویں قوماں ستائیاں ہن پیاں قسموں قسم نال ستایا ہن پیا ہر لحاظ نال ستیندے رہ گئے لڑن واسطے بھی تیار ہو گئے خبردار لوط پیغمبر ہٹواں جگو اے لڑکے ساڈے حوالے چکار اساں جانو تے ساڈا معاملہ رہ جاوے پوری دنیا کٹھی اتھو دا ہو گئے پائے کہ نوجوان آ گئے تے لوط پیغمبر کول آئے پائے لہذا ساڈے حوالے دے لوط علیہ السلام آتے رہ گئے تو خدا دا کچھ حیا چا کرو اللہ دا ڈر پیدا کرو دل دے اندر ایک ہی ہو جائے کام تو سا کرنے شروع کر دیتے ہیں پائے اللہ رب العزت آخر تو آگو بھی تا عورتاں دیتی ہیں پایا او جیرے اللہ رب العزت دیتی ہے نا جو کچھ کرنے نے اپنے گھر بھاگ ونجو ان لڑکاں دے پیچھے چھوڑ جاؤ اندروں ملائکہ بیٹھے تے باہروں لوط علیہ السلام جھگڑ دے کھڑے ہیں پائے قوم نال ہن دروازہ توڑے دیے قوم دو سا کو بڑا ڈکائیں طریقے نال اندروں جبرائیل امین بھی آیا بیٹھے باقی نال ملائکہ بھی آئے بیٹھے پائے لباس بشری پاتی بیٹھن تے حقیقت نوری پائے جرے ڈٹھے لوط علیہ السلام دی حالت کو ملائکہ جبرائیل امین آکھے لوط ڈرن دی ضرورت کوئی نہیں یار چھوڑے نہ کو گھبرا نہیں اساں بشری ہیں نوری کو اساں نوری ہیں بشری کوئی نہیں
پتہ لوط علیہ السلام کو بھی لگا پردے دیاں اوڑا بھی آ جاویں تے زندے پیغمبر کو بھی پتہ نہ لگ جائے اس گلوں کملیا جیندے جو روح بھی نہیں رہی جیندے اندر ساہ بھی نہیں رہیا جیندے اندر طاقت ہی کوئی نہیں رہی تے وہ کیویں آلے ملو غائب ہو گیا ہے پیا اس گلوں لوط علیہ السلام کیا آمن لوط علیہ السلام جداں آواز سنی انہاں کے چھوڑ دے دروازہ تے آمن دینا کو گھبرا نہیں پریشان ہون دی لوڑ نہیں جو بھی اندر بڑے گن پائے حضرت جبرائیل امیر مارے آئے پار منہ دے ٹیڑے کر دیتے پائے انے ہو گئے پیچھے ہٹ کے تے نکلان دا رستہ بھی نہیں لودا پتہ حکم دیتے ایسا آئے تیرے کلتاں ہے اللہ رب العزت پیادے تو جلدی جلدی راتی جرے تیرے منانا لین اے گھر بھی چھوڑ دے تے چلے جاؤ ہی تو اللہ دا عذاب آوانا لائے حضرت لوط علیہ السلام اتنے تنگ ہوئے کھڑے آئے آکھا لگے یار صبح تو وڈی دور دی گل لے پئی آکھا لگے بلے کا آکھا لگے کوئی صبح دور کوئی نہیں ہونے پتہ بھی نہ لگ سی اللہ رب العزت عذاب بھی بات ہی نہیں دیتا تے بھی حکم دیتا نو پیغمبر نہ کو آگ جرے تیرے نال ونجن لوط علیہ السلام کو آکھیوں نے جرے تیرے نال ونجن مڑ کے بھی نہ پہ دیکھن پیچھے اگے نکل جاویں تے گلے جرے موائد نوہے تیرے نال جاویں لوط علیہ السلام دی بیوی بھی پیچھے رہ گئی ایویں چاہیا بستی کو اللہ رب العزت چوا کے اتے وان کے مروائے اس تلے اوپٹھا تے تو پتھراں دی بھی بارش وسا دیتی تباہ تے برباد اللہ رب العزت کر چھوڑا جیندے وچ نوح علیہ حضرت لوط علیہ السلام دی بیوی بھی وچ تباہ تے برباد ہو گئی اللہ رب العزت مسئلہ ہی سمجھا دیتا دنیا تا دی دو پیراں دے لڑ لگیا ہے تے اساں بچ گئے ہیں پے میں تا بزرگ دے لڑ لگیاں تے میں بچ گئیاں پیا ایتھے لڑ کے ایتھے تا گھر وچ راون والی بھی لوط پیغمبر دے گھر وچ مارے گئے پئی ایتھے لڑ لگن والے بھی بچدے کوئی نہیں اگر بچنا بھی ہنے تا ایمان نال بچ سکدے ہو ورنہ ہور بچن دا ذریعہ بھی کوئی نہیں اور بچن دا ذریعہ بھی کوئی نہیں ہن ایتھے لوط علیہ السلام کوئی دیکھو کہ جب مصیبتاں آئیں پیا قوم کے نہیں کیتا لوط علیہ السلام نال ابراہیم علیہ السلام نال بھی کتنی پریشانیاں آئیں پیا لیکن کیندی وجہ تو صرف اس گلوں عبد اللہ کہ عبادت صرف اپنے مالک دی کرنی پئی جھکنا صرف اپنے مالک دے گوئے پیا نظر و نیاز دیونی ہے تا صرف اپنے مالک دے نام تے دیونی پئی بکرے چھترے دیونے تا اپنے مالک دے نام تے دیونے پائے بٹھے ٹھوٹے پکا کے ونڈامنے میں گن تا اپنے مالک دے نام تے ونڈامنے پائے باجرے دیا گھنگڑیاں ونڈامنیاں میں گن تا اپنے مالک دے نام تے ونڈامنے پایا اس گلوں کولی عبادت بھی کرو تا اپنے مالک دی فیلی عبادت کرو تا اپنے مالک دی تو مالی عبادت کرو بھی تا اپنے مالک دی کریں دے رائے جاؤ دکھان دے گھر جتنی بھی مصیبتاں جاویں اپنے مالک نال تعلق نہ تروڑو جی میں اللہ اپنے منانا لگو بچائے میں تو آپ کو بھی بچا ضرور چھوڑے لوط علیہ السلام ان کشتی تیار پہ کریں دن آپ مستری بھی گھن تے مزدور بھی نا تے جیرے بھی سردار گزرے نہ گنال تے حسن لگ گئے یسنا الفلک وکلما مر علیہ ملعم من قومه ساخروا منا حضرت لوط علیہ السلام کشتی پہ بنے دل جیرے بھی نال گزر دن تے ہس دن آدھن بیکھو تا صحیح ہون کے ہو گیا ہے پیا اوہ کشتیاں تر دیا تے چل دیا ہون دین تا دریاوان دے اندر اگر کشتیاں تہر دیا ہون دین تا سمندران دے اندر اے مٹی دے میدانہ دے ہوتے چٹیاں دے بے کے کشتیاں بیٹھا بنے دائے پیا عجیب طریقہ بن گیا ہے پیا اسا سچا دیا سے کہ بندے دا عقل جات نہیں نعوذ باللہ من ذالک یہ دیوانہ ہو گئے دا عقل مغلوب ہو چکا ہے پیا آج میں کو صحیح تصدیق ہو گئی ہے اتھے تا پانی دا نام و نشان بھی کوئی نہیں لیکن ایک کشتی تیار پیا کریں دے لیکن ہس دے بھی کھڑے نوح علیہ السلام نال نوح علیہ السلام کشتیاں بھی بڑے کشتی بھی بڑے دا بیٹھے تے نالا کا بھی اس گل سنو آج تا تسے پہ ہس دے ہو کل اساں ہس سو توڑے آج تا تسا ہس دے پائے وے نا تے ایک دہاڑا اسی اسا تواڈے تے وات ہسنا ہے
اج تا ہس دے پاؤ ایک دیاڑا سی ہسنا اساں بھی ضرور تواڈے اوتے ایک پتہ لگوے سی دو عذاب کیندے اوتے رسوا کون آندا اے پیا اللہ رب العزت شرطاں دسایا جڑے کشتی تیار ہو گئی اللہ رب العزت فرمایا میرا پیغمبر ہن کشتی دے چڑھن واسطے شرائط دین پائے پہلی گل تے نو پیغمبر کیویں پتہ لگ سی تو ہن کشتی دے اوتے سوار ہونے جداں تواڈے گھر دا تنور روٹیاں والے تنور پانی کڈے چشمے وچوں نکلن سمجھ ونجائے دو اللہ دا عذاب آ گئے اللہ دا عذاب آ گئے وت اون ویلے تساں جوڑا جوڑا ہر چیز دا اوتے چڑھا بلائے جوڑا جوڑا ہر چیز دا سوار کرے کل نحمل فیہا من کل زوجین اثنین وتینج کرے ہر جانوراں دا جوڑا جوڑا بلاویں بلی بلا بھی چڑھا بلاویں اوتے کتا کتی بھی بلا دیویں اوتے کھوتا کھوتی بھی ہر شے چڑھا چھوڑے سور سورنی کو بھی اتے بلا چھوڑے لیکن خیال رکھے مشرک سور کو اتے نہ چڑھا کتے کتے کو تا بلا گنے کھوتے کھوتی کو چڑھا کھڑاویں بے شک انہ جانورہ کو تا چڑھا کھڑاویں ہر چیز دا جوڑا جوڑا چڑھا کھڑاویں میرا پیغمبر لیکن خیال رکھیں جنہ تے ساڑا عذاب ثابت ہو گئے جنہ مسئلہ نہیں مننا انہوں کو نہ پیا چڑھانا انہاں کو نہیں چڑھنا ہن جڑے اللہ دا عذاب آیا ہے پیا تنور میں جوش مارے پانی دے میں جوش دے ولولے نکلن تے نوح علیہ السلام سمجھ گئے اللہ دا عذاب آ گئے آواز دیتو نے بھاج جاؤ مر کا بھاج جاؤ ایمان والے بھاج جاؤ جلدی کرو میری کشتی دے اندر چڑھ جاؤ کشتی دے اندر چڑھ گئے پائے جانوراں دا بھی جوڑا جوڑا بلا دیتے رہے لیکن نوح علیہ السلام دا پتر بھی نال کھڑا پیا انہوں زمین پانی پہ کٹ دیے پئی انہوں اسمان بھی پانی اپنا سٹے دا پیا ہے اتو ہی تھوتڑی تے تلوں میں چشمے پہ نکل دے پائے ہر کوئی جانوراں دے بھی جوڑے بہ گئے مسلمان بھی چڑھ گئے پائے لیکن مشرک کو چڑھن دی اجازت مشرک کو چڑھن دی اجازت نہیں دی کھوڑا پیا پیدا کرے دے اللہ رب العزت مسئلہ بھی سمجھیندا ہے پیا تے میں کنے کشتیاں تے چڑھا کے بھی مویداں کو مشرکاں کو جدا کر چھڑے نا اس گلوں مویدوں خیال رکھے مشرکاں نال سنگتا نہ پہ رکھا ہے خیال رکھا ہے مشرکاں نال رشتے نہ پہ کرائے خیال رکھا ہے مشرکاں دے جنازے نہ پہ پڑھائے کہ وہ اللہ رب العزت منع کر دیتے والا تنکحوا المشرکات مشرک نال نکاح بھی تو سو نہیں کرنا مشرک دی چھوئر لامنی بھی کوئی نہیں مشرک کو چھوئر ڈیوڑی بھی کوئی نہیں اے بھی خیال رکھا ہے تو کوئی مشرک مر جاوے ان دا جنازہ بھی نہیں پڑھنا ما کانا للنبی والذین آمنوا ان یستغفروا للمشرکین ولو کانوا لی قربا جرا شرک کرنا لاوے باویں قریبی پیو بھی کیوں نہ ہولے شرک کرنا لا قریبی ماں بھی کیوں نہ ہولے شرک کرنا لا باویں سورا شریف بھی کیوں نہ ہولے جرا شرک کرنا لا ہوے باویں چودھری تے چوتھاٹ رکھن لا بھی کیوں نہ ہوے شرک کرنا لا مر جاوے تا خبردار ہوندا جنازے دے قریب بھی نہ پے جائے میرے اللہ منع کر دیتا ہے پیا موعدہ کو تے اللہ شرک کرنا لے ہوندے کون ہے فرمایا والذین تدعون من دونہ ما یملکون من قطمیر ان تدعوہم لا يسمعوا دعاءکم ولو سمعوا ما استجابوا لکم ویوم القیامت یکفرون بشرککم ولا ينبئک مثل خبیر شرک کرنا لے ہوئے لوگ جیرا اللہ دا دروازہ چھوڑ کے تے در در ٹھوکرا ودے کھاندے ہوندے بھائی جیرے انہوں کو صدا ودے مرے دے ہوندے جیرے نفع نقصان دے بھی مالک نہیں ہوندے جیرے انہوں کو صدا مرے دے جیرے سن بھی نہیں سکدے ہوندے اگر بالفرض والمہار سن لے وینتا جواب دے بھی نہیں سکدے ہوندے قیامت دا شرک دا انکار کرے سارا اللہ تو سوا کہے دے بارے آکھنا کہ ما فوق الاسباب سنا لائے پیا یا مر جاوے تے تا آکھنا دو ما
تحت الاسباب سننا لائے اے شرک دو کیوں دو اسباب دے ختم ہو جائے ما فوق الاسباب سننا میرے اللہ دا خاصائے بیا ما تحت الاسباب سننا انسان بلے تعلق سارے گوتا ختم ہو جانے کہ وہ موت کیری موت آمنال کے بنوے داؤں دے موت آمنال امواتن مردہ بنوے داؤں دے غیر واحیان زندہ نہیں رہندا ہوندا جدہ زندہ نہیں رہندا تے مردہ بن جاندا ہے اس گل آسمان بھی پانی پیا سٹیندا ہے زمین بھی پانی دے چشمے پیو بلیندی نوح علیہ السلام صد کے اپنے پتر کو دینا حالانکہ پتروں والے کشتی دے نال کھڑا پیا یا يركب معنا ولا تكن مع الكافرين میرا پوترا ضد نہ کر جلدی کر کشتی تے چڑھ گیا ساڈے نال سوار ہو کشتی تے چڑھا کافراں چوں نہ بانا کہ او کشتی تے جڑے نہ چڑھ سن او کافر ہو سن تے برباد ہو ونجنا ہے پیا ہمیشہ مشرک دے نظراں ہوندیاں تے زمین دے اوتے ہوندیاں موحد دے نظراں ہوندیاں تے عرش برین دے اوتے ہوندیاں اس ویلے پوترا کھن لگا کالا ابا گل سن ساوی جبال اوہ ویک پہاڑ ویک گنبا میں پہاڑ تے چڑھوے ساں یاسمون من الماء اللہ رب میں کو پانی چو بچا گن سی بار کیوں دو مشرکان دے اسباب تلے ہوں دین پائے تلے نظرہ ودا کریں دا ہوں دا اے پیا ہوں دا خیال ہے دو اج میں پہاڑ دی چوٹی تے چڑھوے سا دے بچوے سا لیکن نہیں تھے تا اللہ دا عذاب پیا دا نوح علیہ السلام کو پوترے جواب پیا دے دے اگو نوح علیہ السلام پر پوترو اللہ نہیں یہ گلہ نہیں میرا پوترا لا عاصم اليوم من امر اللہ الا من رحم آج وہ اللہ دے عذاب تو بچی جے کو اللہ رحمت کرے سی جے دے ہوتے اللہ رحمت کرے سی اللہ دے عذاب تو وہ بچوے سی ورنہ وہ پترا ہی تھے عذاب تے بچن دی جھا کوئی نہیں اجائیش یہ گلہ کی دیانے پیا ایک موج ہے یہ پانی دی نوح پیغمبر دے مابین تے پتر دے مابین میں حائل ہو گئی پی بس حائل ہون دی دے رہی تو نوح پیغمبر دے پتر کو اللہ غرق کر چھوڑا ہوں لہر دے اندار ہے جدہ پانی دے موج نال ختم ہو گئی ساری دنیا تے پانی چھا گیا ہے پیا پہاڑ دیا چوٹیاں تے بھی پانی چڑھ گیا ہے کوئی انسانیت باقی کوئی نہیں صرف نوح علیہ السلام دے نالے چڑھے ہوئے بندے ودے نہ پائے جدہ ویکھیا تو ہر چیز ختم ہو گئی اللہ رب العزت حکم دیتا زمین کو زمین اپنا پانی نگل وانجن دے رہا وہ اسمان اپنا پانی تھام لے ہوتے اسمان جیرا وسدا کھڑا بارشاں نال وہ رکا کی دو تھئی پانی اپنا رک گیا زمین کو اللہ حکم دیتا تو جلدی کر زمین تو کے کرا اے کر غید الماء او جلدی کر زمین اپنے پانی دا گھٹ چا بھر جا اتھیں پانی بھی زمین اپنا اتھیں گھٹ چا بھرائے پیا سارا پانی ختم ہو گیا ہن کشتی والا وج کے اوتے پہاڑ چوٹی تے لگ گئے اوتے لگ گئی تے اللہ رب العزت سمجھا دیتا حضرت نوح علیہ السلام کو جدہ چڑھنا بھی ہے تکیا کہ قال ارکبوا فیہا بسم اللہ مجرہا و مرسہا ان ربی لغفور الرحیم او میرا نو پیغمبر جدہ کشتی تے چڑھنا لگا ہے تا کھائے چل سی بھی اللہ دے حکم نال تے راز ٹھیر سی بھی اللہ دے حکم نال اے کلمات بھی تو سکول رہے ہیں بھائی اللہ رب العزت کلمات بھی بلوا کے مسئلہ بھی سمجھا دیتے مطبعات دی چاہمان علیہ کوئی بد دماغ چاکھے تو نوح دے حکم نال کشتیاں چل دیا میں دیائیں بھائی اللہ کو تا پتہ دو آمان علیہ نسلہ چاک سینا تو عبدالقادر جلانی 1000 سالہ دے بیڑے بھی بڑھے ہوئے تھار دیتا ہے پیا
باش ہوئی تھے تا بڑھی ہوئی ساری جنج بھی باہر نکل کے آئیے بھائی نہیں تھے تا نوح پیغمبر دی بھی کشتی چلیے تا اللہ دے حکم نال چلیے اتھے نوح علیہ السلام دی بھی اپنی طاقت کوئی نہیں تو اگر کشتی ٹھیری بھی ہے پئی تا نوح علیہ السلام دی طاقت نہیں اللہ دے حکم نال کشتی آتا ہے ٹھیری بھی کشتی اللہ دے حکم نال مسئلہ سمجھا دیتا تو ساریاں طاقتاں ہوں دے حکم چل دے ہوں دے بندے دا حکم کچھ نہیں چل دا ہوں دا ٹھیک ہے اللہ دے پیغمبر ضرور ہے مقام ضرور ہے معصوم ضرور ہے لیکن اللہ رب العزت اپنے خزانے انہوں کو دیتے کوئی نائر پائے ساریاں خزانے دے مالک اللہ رب العزت آپ پیا جدے سب کچھ ہو گیا اس ویلے حضرت نوح علیہ السلام آکھا لگے رب ان ابنی من اہلی اللہ تو تاکہ تو تیری آل کو بچا گرسا اللہ تاکہ کہ تے رب ان ابنی من اہلی تیرا میرا پوترا میری آلی جو ہاں پیا وَإِنَّ وَعْدَكَ الْحَقُّ اللہ تیرا وعدہ تا سچا پیا انت احکم الحاکمین تو سارے بادشاہ مانا تو بادشاہ پیا آخر پیو دعا اولاد ہوئی دل دکھا تا ضرور تھی ہے پیا نا کشتی تھے تا بیٹھے پوترو اکھی دے سامنے غرق ہو گئے آخر پوترو اولاد ہوئی دل تے ضرب تا ضرور لگ دی پئی اللہ میرا پوترائی میری آلی جو آئی پئی اللہ تیرے وعدے تا سچے ہوندن جیرے بھی کرے داؤنا ہے پیا اللہ میں کو پتے تو جیرے فیصلے کرے تیرے فیصلہ تو ود کے اور فیصلے بھی کہے نہیں آ سکتے اللہ رب العزت فرمائے میرا پیغمبر ہے یا نوح انہو لیس لک من انہو لیس لک بہی علم او میرا سونا گل سن انہو لیس من آلکا او تیری آل چو ہے بھی نہیں او تیری آل چو ہاں مسئلہ سمجھ آ گیا پیغمبر دی آل اوہ ہوندی جیرے پیغمبر دے نقش قدم تے چلے جیرا مسئلہ توحید مننے سنت دے اتے چلے پیغمبر دا مسئلہ مننا نالا ہوئے پیچھے چلنا نالا ہوئے او پیغمبر دی آل ایکو اللہ آل آکھر بھی نہیں دیتا ایکو آل فرمایا یا نوح انہو لیس لک من اہلک او تیری آل چو ہے بھی کوئی نہ کیوں انہو عمل غیر صالح ان دے عمل اچھے کوئی نہ اندے عمل اچھے وہ سالے عمل کرانا لگ کوئی نہیں وہ اندے عمل اچھے کوئی نہیں میرا پیغمبر اس گلوں ستے کو آدھے پہ فلا تسالنی ما لیس لک بہی علما این تبا جری گل دتے کو پتہ نہ ہوئے سادے کو سوال کرن دی بھی اجازت کو نہیں ٹھیک ہے تا تیرا پوترا پیا ای کفر کیتے میرا پیغمبر تبیاں کفر کیتے تا سا غرق کر چھوڑے دو تیرا پوتر کفر کرے تا بچا چھوڑو تا وقت انصاف دے تقاضے تا ہی نہیں ہوندے مسئلہ سمجھ آ گیا باویں پیغمبر دا پیو ہوئے تے باویں کوئی غیر ہوئے خدا دے قانون ساریاں واسطے برابر ہیں پائے باویں پیغمبر دا پوتر ہوئے تے باویں کوئی غیر ہوئے قانون ساریاں واسطے برابر ہیں پائے باب ابراہیم دا پیوا تاں بھی قانون برابر ہے باب ابراہیم کو اللہ دعا نہ کرن دیتی اپنے پیو واسطے تو کوئی غیر مشرک آتا تاں بھی قانون برابر آ پیا نوح علیہ السلام دا پوترے تا قانون برابر ہے تو غیر قانون برابر ہے اللہ دے قانون ساریاں واسطے برابر ہوندے انج نہیں ہوندا تو پیغمبر دا پیو ہوے تا قطرہ نرمی ہونی چاہیے اگر غیر ہوے تا گرمی ہونی چاہیے اگر پوتر ہوے تا نرمی ہونی چاہیے دوجا ہوئے تا گرمی ہونی چاہیے نہیں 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 جیرا بھی آسی ہکی لسٹ دے اندر کھڑا ہو سی اللہ دے قانون ساری واسطے برابر ہیں پائے اس گلو خیال رکھے باویں کوئی اپنا رشتہ دار ہوئے تے باویں کوئی بیگانہ ہوئے باویں کوئی اچا ہوئے تے باویں کوئی غریب ہوئے جیرا کرنا اللہ شرک ہوئے کدی اندے جنازے دے نیڑے بھی نہ پہ لگائے کدی اندے نار رشتے بھی نہ پہ کرائے کدی اندے
اندے کولو ذبح بھی نہ پہ کرائے کدی اندے پیچھے نمازاں بھی نہ پہ پڑھائے کدی اندے نال قربانی چ شریک بھی نہ پہ ہوائے کدی اندے تے سلام بھی نہ پہ سٹائے اے خیال رکھائیو مسلمانوں بچ کے رائے وجائے اللہ دی قسم جتنا بچ بچ کے زندگی گزرے دے ویسو اتنی اللہ نال امیداں زیادہ مضبوط ہوں دیا رائے جا سن حضرت نوح علیہ السلام جرے گلہ سنی آئے نہ پیا اللہ رب العزت فرمائے انی اعظکا ان تکون من الجاہلین میرا پیغمبر نوح تو ضرور ہے پیا ٹھیک ہے میں تے کو نبوت دیتی ہے پئی لیکن میں تے کو آج واز پیا کرے نہ تو خبرداری جو جیاں کافراں واسطے میرے کو دعا نہ پیا کرے اگر تائیں جو جیاں کیتا میں تے کو آدھا پیا من الجاہلی وقت میرا پیغمبر تو ہی جہلا چو شمار ہو ایسے وقت آپڑیا کو تو چھڑوا مانا لاؤ سے دے بیہاں کو تو مروا مانا لے گالے نہیں میرا سونا خیال رکھے اندائی میں لا علمی علیہ گلہ نہیں پیا کرنی آتا ہے اس ویلے نوح علیہ السلام کہا رب انی اعوذ بکا انا اسالک ما لیس لی بہی علما اللہ میں تیرے کولو پناہ مگدا جیرا میں تیرے کولو سوال کیتے جیدہ میں کو پتہ کوئی نہیں ٹھیک ہے میں پوتر دے بارے آگ کھڑے تا میں معافیا مگدا میں کو معاف چکر میرا اللہ اللہ تغفر لی و ترحمنی اکم من الخاسرین اللہ تو مہربانی چکر تغفر لی میں کو یا معافی دے دے اللہ آئندہ واسطے میں جو جی سوال تیرے کولو نہ کرے سا اللہ تو میرے ہوتے رحم چکر آئندہ واسطے میں جو جی سوال نہ کرے سا دیکھو سوال تا پتر دے بارے کیتا ہے لیکن اللہ چھڑک دیتی ہے بھائی بات معافیا پیا مگ دے دو معاف چکر اللہ مہربانی چکر رحم چکر اللہ مغفرت فرما دے اللہ رحمت چکر اللہ جو اگر تے مغفرت نہ کی تھی تے رحمت رکھی تھی میرا اللہ تا میں نقصان ہو مانو لچو ویسا اس گلوں چکھڑ دے کتنے جھولے ہیں باب ابراہیم دا پیو بھی دشمن ہو گیا برادری بھی دشمن ہو گئی اگلے کپڑا بھی لہا کے دا آگ دے پھامپڑ جلا کے تے ابراہیم کو بیچ سٹ جاڑا لیکن نعرہ ہی کو ودا مرے دا عبود اللہ کہ مالک دی تھاڑ کرے دا ودا پیا ساری دنیا بارو بے دی رہی تو ہونے تڑا کے آسن تے تماشے ویک سو ابراہیم دے بوٹیا بھونی سے ابراہیم دیا ہون ویک سو دو دیکھا کی میں گا ابراہیم آدھا ہے دو الہ اوے تھوڑے الہ مشکل بشان ہے لیکن اللہ رب العزت دا بچاونا دے جیرے بندے اللہ رب العزت دی توحید دی تھاڑ کی دی ہے پئی دنیا تا وے دی کھڑی ہے دو سڑدا پیا ہے پیا آخری کنارہ تک گیا کھڑا ہے پیا اگ دے پھامبڑ بکھ دے پائے ہونے کولا تھی کہ نکلا سی لیکن اللہ رب العزت نہ ہومنے جو ہومن کر دے دائے پیا اللہ رب العزت باب ابراہیم نال بھی گل کوئی نہ کی تھی ڈریک اللہ رب العزت آگ نال گل چکی تھی یا نارو کونی بردوں و سلاما او آگ خبردار تیرا کم تا جلا دے ونائے پیا لیکن میں تے کو حکم پیا کرے نا سلامتی علی بن وجے خیال رکھے میرے خلیل کو دکھ نہیں دیونا تے اتنی سر ٹھٹی بھی نہ بنے تو کتے سردی محسوس بھی نہ کرے جا کہ ادوں دے وجود دے اتے کپڑے بھی کوئی رہے دنیا بہر تماشے کھڑی دے دیے تے آیا ہی میرے دین دی خاطر تکلیفہ برداشت کر کے پیا جد آگ ختم ہوئی تا ابراہیم صحیح سلامت نکل کے آ گیا اللہ رب العزت مسئلہ سمجھا دیتا جیرا میرے نال اپنی رسی مضبوط چکرے اور دنیا لے ہو ساری دنیا مارن دیا طاقتہ چکرے میں بچاواں چاہتا کوئی وال دنگا کر بھی نہیں سکدا ہوں دا پیا وے ایک تصحیح لوت علیہ السلام نال کتنا قوم کھڑی کریں دیئے پئی اتنیا مصیبتہ تے تکلیفہ جو گزر کے وقت بھی اللہ رب العزت بچے دائے پیا ایک تصحیح نو پیغمبر نال کتنی 950 سال تک کوئی ایچی گل نہیں جری نو علیہ السلام کو اپنی قوم دی سننی نہیں پائے گئی ہر قسم دے گلہ کھڑے کریں لیکن امید اللہ نال پختے رہ گئی
پئی وت بھی اللہ رب العزت بچا کے دے پیا اس گلوں مصیبتاں اج بھی بڑیاں بڑیاں پیاں دیاں جھانپڑ تا بڑے بڑے کنوں شرک دی ہوا چلدی پئی کنوں بدعت دی ہوا چلدی پئی کنوں بادشاہ و شخصیت دی ہوا چلدی پئی کنوں ڈاڈے تے پڑوسے نانی والے رشتے پہ نکل دے پائے کنوں بادشاہ و شرک دیاں ہواواں پیاں نکل دے در در دے ٹھوکراں لوگاں کو پیاں مل دیا مالک دا رستہ بلا کے خیراں دے دروازے تے ون کے قرآن لکھی تے پٹھا نال پیا بدید ہے کنوں قرآن دیا بے ادبیاں پیا ہوندیاں کنوں محمد دی عزت دے اوتے حملے پے ہوندے پائے لیکن دنیا واہ واہ پہ کرے دیے پے لیکن اس گلو جٹو مردے مر وجائے باویں دنیا ساری ناراض ہو جاوے تا ہو جاوے ساری دنیا وے دیے تا ونجا ڈیوائے نہ قرآن دی بے ادبی کرائے تے نہ محمد جوان دی عزت دی بے ادبی پہ کرائے کہ رہی بھی محمد رسول اللہ دی عزت دے تے آج نام آنڈیوائے کہ وہ تو جرے پوت پیو دے حلالی پوت روندے نا وہ کدی اپنے پیو دے عیب زہر نہیں کریں دے ہوندے کدی اپنے پیو کو برا بلا نہیں آدے ہوندے تے پیغمبر پوری امت دا باپ ہوندا ہے پیا ایوے یا نہیں پیغمبر پوری با امت دا باپ ہوندا ہے پیا اوے پیو دی عزت دی وجہ تو پتراں دیاں وی کنڈا چھپیا رہے ویندیاں رہندیاں پیو دی عزت دی وجہ تو اگلے پتراں دا وی حیا کریندے ہوندے ن پائے پیو دی عزت دی وجہ تو اگلے انہاں دے کئی پیواں دے ناماں دے روٹیاں کھاون والے وی بن ویندے ن پائے اس گل نو خیال رکھے جویں پیو دی عزت کرے تے محمد رسول اللہ وی پوری امت دا باپ نے پیا محمد رسول اللہ دی عزت اپنے باپ تو بھی زیادہ بد کے کرائے تا ایمان تو سلامت رائے جاسی تے جرا محمد رسول اللہ دی عزت خراب کرنے واسطے تیار ہو جاوے کدی انہاں کو متھے بھی نہ پہلوائے اپنے کدی انہاں کو اپنے سینے نال بھی نہ پہلوائے انہاں کو کیونکہ جرا محمد دی عزت حیا نہیں کردا وہ کدی تیرا ساڈا حیا نہیں کر سکدا جرا محمد رسول اللہ دی عزت احترام نہیں کر سکدا وہ کدی تیرے ساڈے پیو دا بھی احترام نہیں کر سکدا ہوندا پیا اللہ رب العزت دے ویکھ تے صحیح بے شمار اللہ رب العزت سمجھا دیتا ہے پیا اوے دنیا لو ساڈی توحید دے وی جڑی عزت کرے تا سوں دی عزت کرے نے ہونے ہیں تے جڑا پیغمبر دی عزت کرے اللہ رب العزت اپنی توہین بھی برداشت کرے دا ہے 950 سال تک تبلیغ ہوندی رہ گئی ہے 950 سال تو پہلے بھی تاخیر شرک آندا پیا تیرے برادری نوح علیہ السلام کو اتنا تنگ کیتا تے کرنا شروع کر دیتیا اس ویلے اللہ کو برداشت نہ ہوئی آپ چاکھا تو ہون جیرے ایمان گھنن بلا ایمان نہ آنے سری ہون تباہ تے برباد ہو جا سرا اس گل اللہ رب العزت اپنے پیغمبران دی بےزتی برداشت قطن نہیں کر سکدا اس گلو خیال رکھا ہے قرآن دی بھی ضرور منع ہے محمد رسول اللہ دی جوان دی بھی ضرور منع ہے اس گلو عزت دعان جگہ دے ہوتے قائم رکھا ہے تے بچ سیا جو ہو جے کو میرا مالک بچے سی تے بچن دے ذریعے یہ قرآن کو میں نے چھڑا ہے تے محمد